انتظام کیتا ایک کافر آئے تے آکھ لگے کھورا تے گار وچ ہی ہوندا پر جے اتھوں کوئی آدمی لنگیا ہوندا تے آنڈے بھج نہ جاندے جے آدمی گزریا ہوندا تے جالا مکڑی دا ٹوٹ نہ جاندا تے خاردار درخت وچوں آدمی گزر کیویں سکدا رب نے حفاظت کیتیاں حدیث اندر موجود ہے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ انہاں دے پیر پیوندے نے فرماندے نے سونیا اے تے آن ہی پہنچے نے اے قرآن کہندے عرشاں تو رحمان کہندا مولا فرماندے نے اذ اخرجہ الذین کفروا اذ اخرجہ الذین کفروا شان یسنین اذ ہما فی الغار اذ یقول لصاحبیہ لا تحزن ان اللہ معنا اے میرے صدیق غم نہ کرو فکر نہ کرو اے میرے صدیق گھبراؤ نہ اذ اخرجہ الذین کفروا شان یسنین اذ ہما فی الغار اذ یقول لصاحبہ لا تحزن ان اللہ معنا فانزل اللہ سکینتہ علیہ وأيده بجنود لم تروها وجعل كلمة الذين كفروا السفلى وكلمة الله هي العليا والله عزيز حكيم میرے صدیق تو غم نہ کر میرے یارگار تو فکر نہ کر ان اللہ معنا اور جڑے رب نے کروں نکلدیاں بچا لیا جڑے رب نے مکے چ بچا لیا جڑے خدا نے راہ چ بچا لیا اے صدیق او خدا غار وچ بھی بچا لے گا میرے آقا 3 راتاں رہے اتھوں نکلے جدوں نکلے تے اگے جا رہے نے سفر دا عالم ہے لکو دک میدان ہے دست و صحرا دا عالم ہے مکے والیاں نے اعلان کیتا محمد گھر وچ بھی نہیں مکے دی آبادی وچ بھی نہیں او کتے نکل گیا تے ایک آدمی کوئی ایسا تیار ہوئے اسی 100 اونٹ انعام دیواں گے جڑا محمد دا سر لے آئے تے اونوں 100 اونٹ ہور انعام دیواں گے جڑا نال ابو بکر صدیق دا بھی سر لے آئے 200 اونٹ انعام دتا جائے گا جڑا دوں دا سر لے آئے گا اور خدا دی قسم اٹھا کے کہنا یہ پیسوں واسطے قتل اج دے نہیں ہو رہے یہ پیسوں دے لالچ تمے تے قتل کسے تے آمادہ ہونا اج دی ریت نہیں بزدل سامنے نہیں آندے مکار سامنے آپ نہیں آندے اے جے عیار آپ سامنے نہیں آندے اور پیسے دے کے قتل کرواندے نے اور کیڑا جڑا محمد دا سر لے آئے 100 اونٹ دتا جائے گا کیڑا جڑا یزدانی دا سر لے آئے انہوں لکھ روپے انعام دتا جائے گا اے اج دیاں ریتاں نہیں انہاں دے وڈے پرانے انج کردے آئے آ دیکھنا ذرا ایک اٹھیا او دا نام ہے سراقہ نام کی ہے سراقہ بن مالک بن جوشم اے آندا میں محمد دا سر لے آواں گا اور مینوں دسو پروانے ہو میرے آقا دا کوئی جرم ہے سی بولو میرے آقا دا کوئی قصور ہے سی بولو کہن لگا میں محمد دا سر لے آواں گا
کہ تیز رفتار برق رفتار سواری تے سوار ہو جاندا ہے، انہوں دوڑائی جا رہا ہے، جاندیاں جاندیاں میرے آقا علیہ الصلوۃ والسلام دے قریب پہنچ جاندا ہے۔ صدیق نال نے، میرے پیغمبر نال نے، سواری تے سوار نے۔ صدیق پچھوں مڑ کے تکدے نے، عرضاں کرتے نے میرے آقا اے تے دشمن کو لگا ہوندا، چوڑا تمتیاں آ رہی نے، سونے خیر نہیں جاپدی۔ آقا فرماندے نے صدیق گھبرانا، جیڑے عرشاں والے خدا نے گھر دی چار دیواری چ بچایا، مکیوں نکلدیاں بچایا، راہ وچ حفاظتاں کیتیاں نے، او عرشاں والا خدا سانو اے حملے کولوں ہن وی بچائے گا۔ انج پرد کے ویکھیا، آقا نے اپنی زبان نہ کچھ پڑھیا، حدیث اندر موجود ہے، سوراقا دا کوڑا ادھا زمین وچ تس گیا، جدوں تس گیا تے کہن لگا اے محمد صلی اللہ علیہ وسلم رب اگے دعا کرو، میں واپس تر جاواں گا، تواڈے تے حملہ نہیں کردا۔ جو ہویا سو ہویا، میرے خدا نے اتھوں بھی بچایا، راہ تو بھی بچایا، رار وچوں بھی بچایا، سوراقا تے حملے کولوں بھی بچایا، راہ سارے وچ بچایا، مدینے جا کے بھی بچایا، بدر دے میدان چ بھی بچایا، احد دے میدان چ بھی آقا نو بچایا، اور حنین وچ بھی بچایا، خندق وچ بھی بچایا، فتح مکہ دے دن بھی بچایا، خدا دی قسم اٹھا کے کہنا تبوک وچ بھی بچایا، جدن خیبر فتح ہویا، عرشاں والے خدا نے اپنے نبی نو یہودن دے زہر کولوں بھی بچایا۔ ویکھیا بچان والے دے انداز، بچان والے دیاں بچان دیاں قدرتاں، اور بچاندا آیا، قتل کرن والے منصوبے بناندا نے رب انہاں دے ناکام کردا آیا۔ دیکھنا ذرا، مینوں جے وقت اجازت دے اج میں قرآن پاک وچوں 5 انبیاء دے قتل دے منصوبے تواڈے سامنے رکھا۔ 5 انبیاء دے قتل دے منصوبے، تو پھر رب نے انہاں نبیاں نو کیویں بچایا؟ ویکھ ذرا، آواز آندی ہے 17 آواز آندی ہے اقتلوا یوسفا، اقتلوا یوسفا او اطرحوا، اقتلوا یوسفا او اطرحوا ارضا یخل لکم وجہ ابیکم، اقتلوا یوسفا او اطرحوا ارضا یخل لکم وجہ ابیکم وَتَكُونُوا مِن بَعْدِهِ قَوْمًا صَالِحِينَ۔ اے یوسف نو قتل کر دیو، ایمان نہ دسو، آکھو علیہ السلام۔ اے یوسف نو اقتلوا، قرآن ہے قرآن، اقتلوا یوسفا او اطرحوا ارضا یخل لکم وجہ ابیکم وتکونوا من بعدہ قوما صالحین۔ اور جرم والے نو ہمیشہ نہیں قتل کیتا گیا، یہ بہتا چنگا لگتا اس واسطے قتل کر دے، یہ پیو نو بہتا سونا لگتا ہے، یہ بہتا با کمال ہے، حسن و جمال دا پیکر تے مرکب